اگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ پڑ نسلیاں نال جتیندے ہن، ڈگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ واہ۔ السلام علیکم دوستو، کے حال چال ہے؟ ٹھیک ہو سارے؟ امید کردا سارے ٹھیک ہوسو۔ میں تہاڈا اپنا دوست ثاقب سعید، میرے نال جنید بھائی، قیصر بھائی۔ تے اج اساں جا رہے ہاں جمیل بھائی کولوں۔ بہت اچھا بھائی ساڈا پیارا، تے کافی دناں توں اوہدے نال ملاقات نہیں ہوئی ساڈی۔ تے اج اساں جا رہے ہاں اوہدے کولوں، تے امید کردا تہانوں ایہہ ولاگ ساڈا پسند آسی۔ تے چلیے قیصر بھائی۔ آ اوئے۔ چلو۔ نہ بناویے۔ ٹائم دتا کر یار انہاں نوں۔ اچھا۔ کدھر؟ او چل، چل، چلیے، ہن ٹائم دتا ہے، چلو چلیے۔ نہیں، نہیں، چل، مرغیاں دی لڑائی ہے بھائی جان، چل۔ مطلب، اتھاں ہویا۔ ہاں، سڑک یار جمیل خان دے ڈیرے۔ فون کر۔ اوپن کر دے۔ واقعی تے ٹائٹ ہے یار۔ ہے نا؟ ماشاءاللہ۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ اور کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اے بھائی جی نوں اساں ملن آیا ہے، بہت پیارا بھائی ساڈا جمیل بھائی۔ جنید بھائی، تینوں تاں ڈھیر منہ چائی ودی اس۔ اور جمیل بھائی، ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں؟ بجلی چلی گئی ہے جناب۔ اوئے ہوئے، آپاں بیٹھے سے گھر تے بجلی ہائی۔ کوئی نیڑے تیڑے دریک کائے نہیں؟ دریک آپاں گواڈیاں دے لاوے۔ بجلی تاں ہے کوئی نہ۔ خان صاحب آدھی تھائیں بہہ جاوی۔ ہاں؟ ہاں، تے کی کریے یار، بہہ جاوی تھائیں۔ نہیں، اتھے بس۔ کرسی تے۔ توں اتھے بیٹھا پئی تے تینوں ہوا لگدی پئی ہے؟ میں پکھا لے آنا تہاڈے واسطے۔ اچھا، واہ جی واہ۔ ہکو ساڈے واسطے۔ قیصر بھائی تہانوں جلدی۔ نہیں، گرمی لگے۔ بیٹھا رہ، اتھے ہوا تے لگدی پئی ہے۔ نہ، نہ۔ اتھے کیوں آنا ہے؟ میں کہا اعتراض تاں کوئی نہیں۔ کی شے دا؟ کوئی مسئلہ نہیں، اپنی آپ the tension. کی شے دا اعتراض؟ کوئی نہیں۔ نہیں، دس نا کوئی گل تے۔ آپس دی گل ہے۔ آکھن دا مطلب کی؟ پچھ لو بھائی جان، سامنے کھڑے ہیں۔ دس نا۔ دس دے۔ کی شے؟ مطلب دس۔ مکئی دا مطلب۔ اچھا، مکئی اے سی لگ گیا۔ میرا آکھن دا مقصد ہے کہ گرمی دی وجہ توں مکئی سڑ گئی۔ اچھا، اچھا۔ لیکن نا، لو دی وجہ توں۔ اساں کوئی ہور سمجھی بیٹھے۔ تیریاں بڑے رتی ہوئیاں کھڑیاں۔ اچھا۔ لال، لال۔ گرمی ہے نا۔ ہوا بھائی گرم ہے، بھائی لوگ کتنے، تساں تاں صاف ہے چاہیے ودے نے۔ صاف ہے، اچھا ہی کوئی نہیں۔ نواں لایا۔ السلام علیکم۔ آ بھائی ایک ہور آ گیا جی۔ السلام علیکم۔ بھائی ہے تو؟ ہاں جی۔ کزن ہے بھائی جان۔ کزن ہے؟ ہاں، بھائی ہے نا۔ چلو بھائی کزن ہی ہو گیا یار۔ نہیں، بھائی ہوندا ہے۔ ہاں، تے ہور۔ جمیل بھائی، بھائی پانی تے نمکو لے آئے۔ اے تکلف دی کوئی نہیں ضرورت یار، تاں روکے ہی آئی۔ کوئی مسئلہ نہیں۔ اچھا۔ بی صاحب پانی پی لیا، ہولا ہی ہو گیا۔ ہاں۔ ایہنوں جلدی پے جاندی پانی دی۔ بجلی ہن پتہ نہیں کس ٹائم آسی۔ کال کیتی اس لے توں کیا آکھیا؟ لو جی، بھائی۔ اے 5 منٹ ویٹ کر، میں آیا، میں تھوڑا جہا مصروف ہاں۔ ویڈیو اے بند کرے تے ہن میں دسے سب کی کرے۔ نہ، ویڈیو نہیں بند ہوندی، ویڈیو بند کر دی۔ اے نہیں، ہن میں نہیں کردا۔ ویڈیو یار اوہدی عزت دھیان رکھنا۔ ہر بندہ کریندا کہ میں کیتا ہے۔ تے میں ہی اوہی ویڈیو دے۔ یار، میں ہی اوہی۔ ہن توں کر۔ یار، ایمرجنسی ہے یار، دس دیو۔ ایمرجنسی۔ ایمرجنسی۔ ایمرجنسی اکھیندا، ہور کی؟ مکئی دے گیا ایمرجنسی، میں اوتھے گیا۔ گل۔ یار، میں نے دھوپے سارے رکھ، میں آیا توں باہر نکل۔ پتہ نہیں یہ ٹرک ویلا کرن لگ گیا اندر۔ بے رکھنا جان، بس کر۔ چاہ تے سارے دے۔ اچھا۔ پانی سمجھ لگ گیا ہن۔ اشارہ ہی کافی۔ لو سر۔ میں چک دینا۔ نہیں۔ او نہیں، نہیں یار، جنید بھائی نوں اساں رکھے اسے کم واسطے۔ میں تاں بھکھا مر جاساں مڑ اس کم دے۔ نہیں، تیرے، میرے حصے دی توں پی۔ کالی؟ ہور؟ لو سر۔ محبتاں۔ ہن تینوں میں چا دینا۔ نہیں۔ ویڈیو بنا، میں میں تاں چھوٹا گلاس چا دتا فیر۔ ہمت ہے تیری جتنی بچا سکے۔ نہیں، کرو شروع۔ کھاؤ۔ ہور جمیل خان؟ ٹھیک ٹھاک جی، اللہ پاک۔ ٹھیک ہو؟ تسی سناؤ اپنے آپ۔ ہور شکر اللہ دا۔ اج چھٹی ہے یار۔ ایہہ کھاون واسطے آئے تو۔ توں چکھ تے پچھے سائیڈ تے ہو جا۔ کراری ہے، کسا ہے، ہور۔ اچھا جی یار، کر تے کھانا۔ تہاڈے سیاست دیاں گلاں ختم ہو گئیاں، میں تاں چلیے۔ نہیں، گجر صاحب ادھر کرو، سیاستدان نوں اوہ پی ٹی I لائی بیٹھا ڈبے دی۔ اچھا، چلدے آں ہن باہر۔ تے جمیل خان سانوں تھوڑا جیہا باہر اپنے ایریا وغیرہ دا وزٹ کریسن، جیہڑا رقبہ رقبہ ہے۔ تے چلیے جی، چلو۔ چلو۔ گجر صاحب۔ چلو۔ چوکھے مربعے زمین ہے اپنی؟ اپنی ہے 15 کلے زمین۔ ماشاءاللہ، بڑی گل ہے۔ ایہہ مکئی کافی کھلی ہے یار۔ کیویں، ٹھیک نکل رہی ہے چھلی؟ ہاں جی، ماشاءاللہ، صحیح۔ موٹا دانا، چلدی بہت۔ آپاں سامنے والے دے بنا لینے آں، دیوار دے پچھے وی کڈھے ہوئے نیں نال تے۔ اچھا۔ ہاں، ایہہ وی ٹھیک ہے ویسے۔ ہاں۔ صحیح۔ مکئی وی ہے۔ جمیل خان، بڑی مہربانی یار، ٹائم دتا تساں سانوں۔ کوئی مسئلہ نہیں سر، تسی آ سکدے ہو ہر ٹائم۔ امین بھائی، ایہہ جانور اپنے؟ ہاں جی، اپنے جی، ماشاءاللہ۔ ڈنگر اپنے آ۔ اچھا، ماشاءاللہ۔ ایہہ گاں سوون والی ہے؟ ہاں جی، سوون والی۔ دوویں کہ اک؟ دوویں سوون والی۔ تے مجھ؟ مجھ وی سوون والی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ دودھ ہی دیندیاں کوئی نہیں؟ دودھ وی دے رہی ہے، اچھا۔ دودھ وی دے رہی ہے۔ مطلب گھر دا ہوندا ہے؟ ہاں جی، اپنے گھر دا۔ صحیح ہے یار، ویسے مہنگائی بڑی ہے۔ ہاں جی۔ تاں ایہہ مکئی کھلی ہے، ایہہ اپنا، ایہہ پٹھے، اچھا۔ ہاں جی، ایہہ ڈنگراں واسطے چارہ۔ صحیح۔ اتھے بکریاں چھوڑی رکھدے نیں اتوں میں کھلے۔ ہاں جی، بکریاں فیر چردیاں رہندیاں نیں کھلے ماحول وچ، ہیں؟ کھلے ماحول وچ۔ صحیح ہے۔ میں جو ریڈ زون دے ایریا۔ چلو، شام ہو گئی ہے ثاقب بھائی۔ اچھا۔ تے ہن آپاں اتھے ویڈیو بنائینے آں۔ میں نظر آندا پیا بھائی شام ہو گئی ہے۔ 6 وج تے 9 منٹ ہو گئے۔ تے مڑ آپاں گھر چلدے آں۔ کل جاونا تاں ہے۔ کدھر؟ فوجی صاحب دے بھرا دی ہے منگنی۔ اچھا۔ منگنی۔ او منگنی یار۔ اچھا، منگنی۔ نکاح ہو گیا یار کسے۔ نہیں، نہیں، نکاح نہیں۔ اوہدے ارینجمنٹ ہو رہی ہے، کیا آہدے؟ ارینج میرج ہو رہی ہے۔ ہاں۔ انگیجمنٹ ہو رہی ہے، انگیجمنٹ۔ پہلے ہس گئے۔ پہلے سوچ لو ہوندی کی شے۔ منگنی ہوندی۔ اچھا، انگلش نہیں آندا تاں بھائی نہ بولو۔ چلو، میں اتھے ویڈیو بنانے آں ٹک ٹاک دی اساں۔ تے اچھی جگہ اتھے، لوکیشن ٹھیک ہے۔ جمیل بھائی، سر یار کوئی دوہڑے سنا دے جمیل خان دی نذر اج۔ ہاں جی بھائی۔ ہیں؟ نہیں سنائی نے؟ مختصر سی، چھوٹا جیہا۔ چل سنا۔ نہ بھائی۔ تو ہی آ جا یار۔ جمیل بھائی کہ چلو غیر تے شاکر غیر ہوندن، تیرا حق نہیں مینوں چھوڑ ونجنا تے فون ہی آ گیا۔ چلو، ایک کال آ گئی۔ سن لے، سن لے کہندی۔ السلام علیکم۔ سارا دوہڑا خراب کر دتا۔ ہیلو۔ کوئی نہیں مسئلہ۔ کال آ گئی یار، قیصر بھائی دی ہے۔ سنا، سنا، بول لینا دا۔ سنا دوبارہ۔ اگے وچ چھوڑ دوبارہ۔ موبائل اور دے کال آ گئی تے میں پانی دوبارہ سنائینے آں۔ چل سنا۔ اک ہور سنا دے چھوٹا۔ پچھے صاحب اگے آ۔ جمیل خان کہ چلو غیر تے شاکر غیر ہوندن۔ جمیل خان، غیر تے شاکر غیر ہوندن، تیرا حق نہیں مینوں چھوڑ ونجنا۔ نیچ انسان دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ احساس دی نقلی مندری وچ جمیل خان نگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ ایویں رستم بندے پانی تے اگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ پڑ نسلیاں نال جتیندے ہن، ڈگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ واہ۔ اج تک نواں ہی سنایا جی۔ چنگی طرح یاد کیتی اوہدا میں۔ دو لائناں توں بعد تک کدے تاں شعر سنایا ہی نہیں۔ ایہہ کٹ چا۔ اچھا۔ کٹ دے۔ ایہہ تاں نہیں کٹیندا ہن۔ بڑا وی آئی پی شعر سنایا بھائی قیصر بھائی۔ شاعر ہن ساڈے، تہانوں پتہ تاں ہے۔ جمیل خان دی محبت تے۔ ہاں جی۔ اکثر جمیل خان دے نال ہی شعر اپنے زیادہ آ رہے ہن، کیونکہ ٹائم دے رہندا ہے۔ شام the time ہے، ویکھو جی ویو بڑا ٹائٹ آ رہیا ہے۔ تے اساں تھوڑی جہی اتھے تصویراں وغیرہ بنا لویے تے ویڈیو بنا لویے ٹک ٹاک۔ یار اگاں آ نا، اگاں بڑا ٹائٹ ویو آ رہیا، او ویکھ۔ دھپ چھاں چل۔ بڑی وی آئی پی جگہ یار۔ ہاں۔ اچھی جگہ۔ گاؤں دا ماحول بڑا پیارا ہوندا یار۔ بالکل۔ آ جمیل خان، اے بھائی کون ودا؟ اے اپنا پتریر ودا جناب۔ اچھا۔ چھوٹا پتریر ہے جمیل دا۔ ماشاءاللہ۔ کماد وچ بکریاں چراندا۔ کماد اپنا ہے، بکریاں وی اپنیاں نے۔ صحیح، بڑی گل ہے۔ صحیح ہے، how you shoot to English بول۔ پلی آ گئی جی، آ ویکھو، اتھے پانی چلدا پیا۔ ہائے ہائے، بچہ بکریاں چرا رہیا۔ بڑا وی آئی پی ماحول ہے۔ بھائی ساڈے نال کیمرہ مین نوں لے آیا، جمیل بھائی دا چھوٹا بھائی ہے۔ تے ماشاءاللہ بڑی ٹک ٹاک بنائیندا ہے وی، بڑا اچھا کیمرہ مین ہے تے ویڈیو بڑی ٹائٹ بنائیندا ہے۔ ہاں، بنا لویے اتھاں ہی۔ دل کرے تے میں تے پچھے کھلوتا ہاں، تساں تے بھجیے گا۔ اچھا۔ چلو یار، ویڈیو بناؤ جی۔ جی بھائی، ویڈیو وی اساں بنا لئیاں تے ٹورا پھیرا وی کر لیا۔ جمیل خان دی مہربانی ہے، ٹائم دتا سانوں تے بڑا اچھا ماحول ہے اتھوں دا۔ تے چک دا ماحول ویسے ہی گاؤں دا بڑا اچھا ہوندا ہے تے بڑا مزہ آیا دتا۔ تے کافی ٹائم توں ٹائم کڈھ رہیا سی اساں وی، بھائی جاویے تیرے کولوں، چلو ویڈیو وی بناویے، چلو گپ شپ وی ہووے۔ کافی ٹائم گزاریا، صبح دے تقریباً اساں انتظار کر رہے سے بھئی کیویں جمعے توں بعد ٹائم ہووے تے اساں تہاڈے کول آویے۔ ماشاءاللہ، جمعہ کنے کنے پڑھیا؟ سارے پڑھیا۔ سارے نے پڑھیا۔ الحمدللہ۔ اگلا ولاگ ساڈا بڑا جلدی آسی، تسی ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرنا ہے تے ویڈیو نوں اینڈ تک ویکھنا ہے۔ شکریہ۔ شکریہ، اللہ حافظ۔